بسم اللہ الرحمن الرحیم۔ کوک فریدا کوک دوجیوں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے تب لگ کوک پکار۔ لو جی، پنجابی پیاریاں دا اکٹھ جیہڑا نا، اوہ اج گجر خان، پیرزادہ احمد شاہ بخاری، ویہڑا پیر محمد شاہ دے جیہڑے چیئرمین نیں اور موڈھی وی نیں، اوہناں دی زیر صدارت، زیر قیادت ہو رہیا اے۔ اور سجن بیلی متر اج اوتھے اکٹھے ہو رہے نیں۔ گجر خان، راولپنڈی ڈویژن، پنجاب دی بڑی خوبصورت ڈویژن اے اور ایہہ بڑا اچھا پنجابی علاقہ اے۔ اوتھے پنجابی دے بڑے مہان صوفی شاعر جناب پیر سید محمد شاہ بخاری رحمت اللہ علیہ ہوئے نیں۔ تے ایس ویلے اسیں بماں والے پہنچ گئے آں۔ ایہہ نہر دے نظارے ویکھ لو، چنگی طرح تسیں ویکھ سکدے او کہ پانی پورا جناب مچھریا ہویا، مچھریا ہویا پانی تسیں ویکھ سکدے او۔ میں کہندا جی کہ پھٹ کے دھوڑاں پٹ رہیا۔ تے ایہہ تھوڑے تھوڑے سڑک بن رہی اے، ٹوئے ٹبے نیں، لیکن شاعر دا آکھنا اے، ٹر جو پئے آں منزل ول، ٹر جو پئے آں منزل ول، ٹویا کی تے ٹبا کی۔ واہ واہ، واہ جی واہ۔ تے حضور پیر سید محمد شاہ بخاری رحمت اللہ علیہ، جیہڑے کہ ہم عصر بزرگ نیں، اوہناں دے سمیں دے نیں، سرکار میاں محمد بخش رحمت اللہ علیہ دے سمیں دے شاعر نیں اور چوٹی دے شاعر نیں، جنہاں دی ہیر بڑی مشہور اے، ہیر محمد شاہ۔ تے آپ دے اشعار لوکاں چ زبان زد و خاص و عام نیں۔ جیویں کہ آپ فرماندے نیں، در مرداں دا مل جے توں ہیں ماندا یا درماندا، لکڑی نال محمد شاہا لوہا وی تر جاندا۔ فیر آپ فرماندے نیں، آڑی باڑی لوکاں اندر ساری عمر گزاری، محمد شاہ نوں دنیا جانے گل نہ کرے ادھاری۔ تے لو جی، جیہڑا قافلہ اے اوہ اگانہہ ٹر پیا اے تے ہولی ہولی انشاءاللہ منزل دی طرف اسیں پہنچ جاں گے۔ تے اللہ تعالیٰ خیر فرمائے، سب سجناں بیلیاں متراں دی کل دا بھلا، کل دی خیر۔ تے لو جی، اسیں راہ چوں ون سونے نظارے تہانوں وکھاندے رہواں گے تے انشاءاللہ تعالیٰ ایہہ نظارے وکھاندیاں ای اسیں اپنی منزل نوں جا لگاں گے۔ تے اللہ نے چاہیا تے اج دا جیہڑا اکٹھ اے بھرپور ہوئے گا۔ تے جہلم توں طلال ہاشمی صاحب آ رہے نیں، پشاور توں انجینئر ظفر محی الدین، دیپالپور اوکاڑہ توں حافظ نثار احمد قادری پنجابی آ رہے نیں تے ہور وی سجن بیلی متر پیارے میرے سمیت پہنچ رہے نیں۔ تے اللہ خیر کرسی، بھلا ہوئے جی۔